بھی بکول ایک لاکھ نال وک دے آئے کھڑے کیوں ایسا کرتے ہو کسی مدرسے کو دے دو بچے پڑھ لیں گے قرآن جب تک قرآن پڑھتے رہے گے آپ کو ثواب پہنچے گا کہ نہیں پہنچے گا ناد خان دے لائے تھے کوٹیاں بنا گیا ناد خان لے کے گڑیاں لے کے جناب بڑیاں بڑیاں وی ایٹ لے گیا پتہ نہیں انہوں پوچھو نا الرحمان اللہ مل قرآن کی ترکیب کیا ہے اللہ کی عزت کی قسم ہے جڑا ناد خان بھی میرے سامنے الرحمان اللہ مل قرآن جڑی آیتاں میں پڑھیے نے سورہ رحمان کی ترکیب دس دے میں ہوں تو غلام پڑھ جاواں گا نماز ہوے گی انشاءاللہ ٹائم کیا ہے بڑا ٹائم پیا جی بڑا ٹائم پہ رات پوے تے بے دردان رات پوے تے بے دردان تے یا سجن دی آوے میں کہ او کیڑا سجن اے او کیڑا ساوالے او کیڑا مائی اے او کیڑا محبوب اے او کیڑا سونا اے حسنین دا نانا اے بابا زہرا دا بابا اے رب رب کعبہ دی قسم اے رات پوے تے بے دردانو تے نیند پیا درد مدانو یاد سجن دی تے ستے آیا جگاوے اے راتی کر کر زاری رو دے کدی گنجے کرم نو پڑھ کے ویکھ لے کدی شیر ربانی نو پڑھ کے ویکھ لے کدی بابا فرید نو پڑھ کے ویکھ لے کدی چراغ دہلوی نو پڑھ کے ویکھ لے کدی صابر پیا نو پڑھ کے ویکھ لے کدی قبر عالم نو پڑھ کے ویکھ لے تاجدار گولڈن نو پڑھ کے ویکھ لے سارے اللہ دے ولی جڑے نے اے راتی کر کر زار یا رو دے تے نیند اکھی تھی دھو دے فجری ویلے گنہگار کہاں من سب تھی نیویں ہو دے رحمان نے قرآن سکھایا ہے اے آمینہ دلال کسے کل پڑھیا نہیں مکہ دے اندر کسے یونیورسٹی دے اندر کسے سکول دے اندر کسے کالج دے اندر ایک کمری والا نہیں پڑھیا مذاق دے کاجل والا اللہ دے کل پڑھ کے آیا ہے اللہ پڑھاؤں والا ہے نبی متعلے میں جڑی پڑھائی گئی ہے وہ کتاب ہے میں کیوں کتاب دے اندر کیڑے علم نے ظاہر دے بھی قرآن دے اندر ہے باطن بھی قرآن وچ ہے اسرار بھی قرآن وچ نے رموز بھی قرآن وچ نے حقائق بھی قرآن وچ نے لطائف بھی قرآن نے فرمایا عجائب بھی قرآن وچ نے فرمایا فرشتہ دا علم بھی قرآن وچ ہے ساری کائنات دا علم قرآن میں ہے تورات کا علم قرآن میں ہے انجیل کا علم قرآن میں ہے زبور کا علم قرآن میں ہے اولی آخری ظواہر بواطن کلی جزی ولا رتب ولا یابس ولا اصغر ولا اکبر الا فی کتاب مبین ساری چیزوں کا علم قرآن میں ہے قرآن زہرا کے بابا میں کہ سارے علم قرآن وچ نے فرمایا جمیع العلوم فی القرآن القرآن فی قلب النبی اللہ دی عزت دی قسم نبی دے قلب تو قربان جاواں قرآن پڑھا بھائی طارق صاحب لو انزلنا هذا القرآن اللہ راضی ہوئے سارے کہہ دو سبحان اللہ نماز دی فکر نہیں کرنی کوئی یہ فرض نہیں ہے پڑھ لیو پڑھ دے رواں گے پریشان نہیں ہونا کہ جس تینو بلایا تے ان سن پڑھن دے لو انزلنا هذا القران
اگر ہم اس قرآن کو اتار دے کسی پہاڑ پر علا جبل میں کہ قرآن جڑے پہاڑ دے آوے او پہاڑ شان والا اور فرمایا جتھے میرے مصطفیٰ دا قدم لگے او صرف شان والا نہیں او ڈبل شان والا بلکہ اج کہہ دے ماں او جبل نور بن جانا ہے جتھے سونے دا قدم ٹک جانا ہے جنہاں نے جبل نور ویکھے ہاتھ کھڑا کرے ساری منڈی ماشاءاللہ حاجی نے ساری عمرہ والے نے تے سانو بھی نال لے جائے کرو تے تانوں جگہ جگہ دسیے ایتھے میرے مصطفیٰ دے قدم لگے نے ایتھے میرے مصطفیٰ بیٹھتے رہے نے میں کہ قربان جاواں انہاں تھاواں تو قربان جاواں جتھے یار دیاں تلیاں لگیاں نے جنہاں گلیاں دے اندر حسنین دے نانا دیاں تلیاں لگیاں نے او گلیاں وی شان والیاں او پہاڑ وی شان والے میں کہ ملنا تیری مت ماری گئی ہے پہاڑ دے قدم آوے زہرا دے بابے دا او پہاڑ نورے اجے شک پیا کرنا ہے کہ نبی نور ہے کہ نہیں ہے نبی کے بارے میں شک ہے مولوی کو میں کہ بے وقوفا نبی کے بارے میں شک نہ کر پوچھ احمد رضا سے اسماعیل بڑی مہربانی کدی کدی پیچھے مار دکھا ذرا ہے کتے بندے سوتے تے نہیں پئے سبحان اللہ میں کہ سونے آماز آپ دے کاجل والے ذرا قرآن دا مطالعہ کر لیں اقسمو لا اقسمو لا اقسمو بہذا البلد علماء بیٹھے ہیں لا نفی والا ہوتا ہے یہاں نفی والا نہیں زیدہ کا ترجمہ ہے قسم اٹھاتا ہوں فلا اقسمو بما تبصرون وما لا تبصرون لا اقسم بيوم القيامة ولا اقسم بالنفس اللوامة لا اقسم بيوم القيامة ولا اقسم بالنفس اللوامة إلا النفس لأمارة بالسوء إلا مطمئنہ میں کہ نفس مطمئنہ بھی ہوندہ ہی نفس امارہ بھی ہوندہ ہی نفس لوامہ بھی ہوندہ ہے نفس لوامہ ولیاں دا ہوندہ ہے مومناں دا ہوندہ ہے انہاں دا مطمئنہ بھی ہوندہ ہے نفس امارہ سرکش دا ہوندہ ہے کافرہ دا ہوندہ ہے بدبختہ دا ہوندہ ہے گستاخہ دا ہوندہ ہے ہر ویلے سرکشی وال پر میں ایک گناہ کر لو ایک گناہ کر لو میں کہ اللہ تے نفس مطمئنہ دا کرے او نفس مطمئن والے کون سن عثمان جامع القرآن سن قرآن پڑھ رہے نے ایک دن دے روزے دار نہیں دو دن دے نہیں میرا عثمان 40 دن دا روزے دار ہے قرآن پیا پڑھدا ہے رب کعبہ دی قسم ہے اج وی او قرآن موجود ہے فسا یکفی کہوں اللہ اتھے پہنچے دے ایک بلوائی مصری نے ایسا وار کیتا ہے جی میں میرے پیر حسین دے وار لگیا ہے پیر حسین چکرا گئے نے رکوع وچ جاندے پینے دی عرض کردے جاندے نے مولا ہن حسین نماز پڑھن لگا ہے مولا میری نماز وچ کمی تے نہیں غیبی آ گئی حسین سجدے تو سب نے کیے پر تیرا کیا جس پر خدا کو یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے
ابن علی تیرا دارین کا سلطان حسین ابن علی ہے ایک ناطق کے قرآن حسین ابن علی ہے مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے ابھی میں گراؤنڈ بنا رہا ہوں انشاءاللہ محرم میں زندہ رہا تو میں نے انشاءاللہ امام علی مقام دا مقام بتانا ہے لوگوں رب کعبہ دی قسم ہے خدا دی عزت دی قسم ہے جب تک میرے حسین نال پیار نہیں تو جنت دا حقدار یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ پڑھ لو بھئی پڑھ لو یا حسین ابن علی تیرا چھوڑ کر تیبہ تیرا کربل میں جانا یاد ہے میں کہ حسن جنتیاں دست سرداری حسین جنتیاں دست سرداری میں کہ قربان جوائے گھرانا سرداران دائے یخ رجو منہم اللولو والمرجان ایدھی میں تفسیر پڑھ دے ہوئے اکھا میں چوہاں سوا گئے میں کہ اقبال تینو پتہ ہی نہیں حسین دے مقام دا رب دی عزت دی قسمیں حسین کونے میں کہ حسین دل ہے حسین جاں ہے حسین قرآن کی زبان ہے نہ پوچھ میرا حسین کیا ہے کہ دیما فاطمہ تزارا ہوئے کہ دا بابا علی ہوئے کہ دا ویر حسن مجتبہ ہوئے کہ دا نانا مجتبہ ہوئے عجبی پجدہ حسین کی سیدہ تیرے پتران دے احسان بطیرے بڑے بڑے کاری آئے بڑے بڑے آفیز آئے اس مسلح دے پڑھن والے آئے چشتی بھی پڑھ دائے میں تھی انہاں دے غلامہ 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 دا بھی غلامہ بلکہ انہاں دے کتیاں دا بھی نوکرا رب کعبہ دی قسم اہل بیت نال سچی محبت کر لے حسین جنتیاں دا سردارے فرمائے حسن جنتیاں دا سردارے اے دونہ نو کھڑا کر دے سن صحابہ اے دودہ سن دے سن سرکار دے پردہ فرماون دے بعد در زہرہ دے ان دے سن اے سیدہ مہربانی کر حسنین نو باہر بھیج حسنین دروازے دے آئین دونوں او جوڑی رل کے کھڑے جے سہرا دی تصویر نبی دی پڑھ دی او جوڑی رل کے کھڑے جے سہرا دی تصویر نبی دی بڑھ دی مل کے کہہ دو جوڑی رل کے کھڑے جے زہرہ دی تصویر نبی دی بڑھ دی حسن جنتیاں دا سردار حسین جنتیاں دا سردار دونوں نو کھڑا کر لو تصویر مصطفیٰ آئے ایک خاتون قیامت نے خاتون جنت نے سیدہ فاطمہ الزہرہ نے ساری رات سجدہ اندر رہن والیاں کدھی سجدہ ہے کدھی قیام ہے یا اللہ لبیاں راتاں بڑا تیری رات مک جان دیئے حضور دی شہزادی دا ایک سجدہ ہی ختم نہیں ہوتا سیدہ تیرے پتران دے احسان بطیرے نے سیدہ تیرے پتران دے احسان بطیرے نے اسلام تے جو کیتے اہدان بطیرے نے سیدہ تیرے پتران دے احسان اوہ حافظ و کاریو اگر میرا حسین کربل دے میدان دے اندر اپنی جانا دا نظرانا پیش نہ کر دا رب کعبہ دی قسمیں آج قرآن اس طرح نہ سوایا جان دا پتا جل گیا اے بھی حسین دی مربانی ہوئی ہے آج کاری قرآن پہ پڑھ دا ہے میں کہ تو مسلیاں دے قرآن پڑھ دا ہے تو گھر بیٹھتے سے قرآن پڑھ دا ہے تو فرش دے قرآن پڑھ دا ہے میں کہ اسلام دا نانا حضور میرے آقا کمری والدہ نواز سو یہ تصویر مصطفیٰ آئے مظہر جمال مصطفیٰ آئے مظہر کمال مصطفیٰ آئے فرمایا جے تو وہ قرآن پڑھ دا ہے آسمان دے ملائکہ عرش کر دینے مولا مولا
ایسا سجدہ نہیں دیکھا مولا ایسی تلاوت نہیں دیکھی الحمدللہ حسن پنجتن میں شامل ہے حسن پاک پنجتن میں حسین پاک پنجتن میں سیدہ پنجتن میں علی المرتضی او سنیوں کالا دے باسیوں میں پیغام دے من لگا ماں سون اہم پیغام دینا جاننا ماں رب کعبہ دی قسم ہے کوئی سنی پنجتن دا ذکر کر لے فتوی لگ جان دے جی یہ وہ ہے میں کو بے وقوف نہ بنا کرو حسین ہمارے ہے انسان کو بیدار تو ہو لینے دو ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین انسان کو بیدار تو ہو لینے دو ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین تسی اس ٹبر دے حوالے کر چھڑے رب کعبہ دی قسم ہے حسین سارے نے بولو حسین پنجتن ہمارے ہیں چار یار اچھی بولو منہ موڑ نہ پنجاں تو مکھ موڑ نہ یاراں تو منہ موڑ نہ پنجاں تو کوئی بار امام دا ذکر کر لوے رب کعبہ دی قسم ہے اس تے فتوا لگ جاندا ہے میں کہ علی المرتضی ساڈے امام نے حسن پاک ساڈے امام نے حسین پاک ساڈے امام نے پیر سجاد ساڈے امام نے امام باقر ساڈے امام نے امام زین العابدین ساڈے امام نے امام جعفر صادق ساڈے امام نے موسیٰ کاظم ساڈے امام نے امام تقی ساڈے امام نے امام نقی ہمارے امام ہے حسن عسکری ہمارے امام ہے علی رضا ہمارے امام ہے قربان جاواں مینوں کہن دو منہ موڑ نہ پنجاں تو مکھ موڑ نہ پنجاں تو منہ موڑ نہ باراں تو مکھ موڑ نہ پنجاں تو منہ موڑ نہ پنجاں تو مکھ موڑ نہ باراں تو پھر ہن کہہ دو منہ موڑ نہ پنجاں تو مکھ موڑ نہ یاراں تو منہ موڑ نہ پنجاں تو مکھ موڑ نہ باراں تو جنت تے جہنم دی گلیال تے مکنی اے جنت تے جا مما دا اللہ پہ آل محمد ما تا شہیدا مما دا اللہ پہ آل محمد ما تا مومنا مما دا اللہ پہ آل محمد ما تا ما تا فردا ما تا مومنا ما تا شہیدا ما تا سنت و جماعت ما تا مغفورا ان کی محبت میں جو مر گیا وہ بخشا ہوا حضور سے بھی پیار حضور کے صحابہ سے بھی پیار یاروں سے بھی پیار وفاداروں سے بھی پیار پنجتن سے بھی پیار ان سب کا بیڑا مکھ موڑ نہ پنجاں تو منہ موڑ نہ پنجاں تو مکھ موڑ نہ باراں تو فتوی مجھ پر لگے گا رب کعبہ دی قسم ہے بارہ امام بھی ساڈے نے امام جعفر صادق بھی ساڈے نے ساڈے امام اعظم دے استاد نے امام اعظم اہل بیت کی محبت میں جیل میں رہے وہ یہ میسج دے گئے کہ نبی کے گھرانے سے پیار کرنا کیونکہ یہ گھرانا برا البرا ہے ایدی مثال نہیں ایدا جواب نہیں سونے دا جواب نہیں جواب رہن دے آقا دا جواب نہیں آقا دا جواب نہیں جواب رہن دے وہ سونے دا جواب نہیں جواب رہن دے اے سونا بڑا مہربان ہے رؤوف بھی ہے رحیم بھی ہے دن قیامت پہ عرض کرے گا مولا قیامت لگی ہوگی کہیں پر پا ہوگی غلام سامنے امڑ گے حضور کہیں گے اے میرے اللہ یہ میرے ہیں غلام حساب رہن دے یہ میرے نے غلام حساب رہن دے
حسن و حسین ساڈی اکھیاں دے تارے نے مولا علی شانو جان تو وی پیارے نے اے جدی نواب نے نواب رہن دے اے جدی نواب نواب رہن دے سونے دا جواب نہیں جواب رہن اس گھرانے کا جواب ہے کوئی میں دے کہنا پھرنا اے اللہ اے اللہ نبی کا گھرانا ٹائم پورا تے نہیں ہو گیا بھائی اجے میرا گلا ہن گرم ہویا ہے ڈیزل انجن ہوے نا تے بڑا آہستہ آہستہ روا ہوندا ہے تے پٹرول تے پھر پہلی سلف دی چل تے ڈیزل جے بندہ بڈھا ہو جاوے نا جی 70 سال نو کراس کر جاوے تے پھر اس پھر کدے خدا کے سارے چلی جا رہی ہے بریک شریک نہیں ہوندی چل بھائی نان سٹاپ میں بھی چلاں گا صبح تک چلاں گا وعدہ کرنا میں اٹھاں گا نہیں حالانکہ میں ایک گھنٹہ بھی نہیں بیٹھ سکدا ساری رات مصطفیٰ دے ذکر دے اندر خدا دے ذکر دے اندر گزر جاوے رب کعبہ دی قسم ہے چشتی تھکاوٹ نہیں ہوے گی جو جو وقت گزرتا جائے گا تو مدینہ سامنے آئے گا کربلا دا نقشہ سامنے آئے گا نجف اشرف سامنے آئے گا ہن میں مولا کائنات دا ذکر کرن لگا ہاں مولا علی شانو جان تو بھی پیارے نے علی کون ہے علی کون ہے علی کل ایمان ہے فرمایا خود مصطفیٰ فرماتے ہیں ضربت علی یوم الخندق افضل من عبادت الثقلین او کدی اے حدیثاں وی سن نیا کرو ایک ضرب علی دی ہوے کائنات دی سارے لوگاں دی عبادت ایک پاسے علی دی ضرب میرے خیال تھکے بیٹھے ہو میں کہ ضرب علی لا فدا الا علی اے میری آواز نہیں اے آواز دین والا جنت دا دربان فرشتہ ہے جنت دے دربان نو پتا اے علی کون اے علی شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتا الا علی لا سیف الا ذوالفقار جنگل پہاڑ کہتے ہیں نادے علی علی مشکل میری کو حل کر مشکل کشا علی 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 لکھنا علی پڑھنا علی سننا علی کہنا علی پڑھنا علی لکھنا علی سننا علی کہنا میرا ہر پل گزرتا ہے عبادت ہی عبادت میں ناد علی میں یہ کرینہ دیکھا رقص کرتا ہوا خشکی میں سفینہ دیکھا جب لیا نام علی مشکل میں گھبرا کر مشکل کی جبی پر بھی پسینہ دیکھا اب مولا کائنات کا ذکر کرنے لگا ہوں پانچ تن کا ذکر ہو رہا ہے چشتی تیلان کردہ پھر دے جنو پنج تن لال بھی اے دے پیار والے بیٹھے ہوئے نے پیار والے گنگناؤ اے جنو پنج تن لال پیا بھی نہیں اے جن پنج تن لال پیار نہیں او دا بیڑا ہونا پیار نہیں او دا بیڑا ہونا پار نہیں او جنو پنج تن نا او جے تے پیار والے بیٹھے ہو محبت والے بیٹھے ہو علی نال پیار کرن والے بیٹھے ہو اے گھرانے نال پیار کرن والے بیٹھے ہو میں کہ گھرانا بڑی شان والا ہے ہن میں نال ہی پڑھی جاواں اللہ اے اللہ نبی کا گھرانا اللہ اللہ رل کے بولنا ہے اکٹھے بول بھی بولنا ہے الگ الگ نہیں بولنا کہہ دو اگر علی نال پیار ہے تے بولو اللہ اللہ نبی کا گھرانا گھرانا اللہ اللہ نبی کا گھرانا
حسنین ہے سیدہ ہے اس گھرانے میں مشکل کشا ہے اس میں حسنین ہے سیدہ ہے اس گھرانے میں کہہ رہا ہوں جو اللہ دا رسول اللہ علی فاطمہ حسن حسین یہ دو اچال آباد کی بات آئے گی اے پنتن دا ذکر آئے گا سنی پنتن نو مرن والا ہے سنی یارن نو مرن والا ہے وفادار نو مرن والا ہے میں کہ پہلا یار صدیق ہے دوسرا عمر باقی تیسرا عثمانی چوتھا مولا کائنات ہی اساں یاراں وچ بھی علی نو شامل پنتن وچ بھی علی شامل حضور دے گھرانے وچ بھی شامل اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانا ورا الورا ہے اس میں حسنین ہے سیدہ ہے اس گھرانے میں مشکل کشا سامنے آ ادھر آ جا یار کچھ لیتا نہیں میرا میرے آقا نے ہاتھ پکڑا علی کا من کن تو مولا ہو جڑا سنی او بولے مینوں پتہ ہے ساری سنی بیٹھے نے من کن تو مولا ہو جیندا میں مولا ہاں علی ہو دا مولا ہاتھ کھڑنا کرن والا میرا مصطفیٰ ہے روز آباد دیکھ لو من کن تو مولا ہو جیندا میں مولا ہاں انشاءاللہ زندگی نے ساتھ دیتا دے محرم دے اندر میں ضرور دو گھنٹے تقریر نان سٹاپ کراں گا سناواں گا دساں گا مصطفیٰ دے گھرانے دا کمال کیا ہے انہاں دی شان کیا ہے انہاں دی عزت عظمت کیا ہے اے لاجواب گھرانا ہے اے بے مثال گھرانا ہے رب کعبہ دی قسم ہے آئے تطہیر گواہ ہے جنو ویکھ لو وہی آئے تطہیر دے اندر شامل نظر پہ آندے نے حسن پاک نو ویکھ لو حسین پاک نو ویکھ لو بابا علی نو ویکھ لو اما زہرا پاک نو دیکھ لو اے او زہرا پاک نے کہ تو قیامت تے دن آوے گا آواز منادی دے گا او حسن والو یا اہل معاشر غدو ابصار قوم اے معاشر والو اکھاں بند کر لو اپنے سر نو نیواں کر لو حضور دی شہزادی سیدہ فاطمہ زہرا دی سواری پئی گزردی اے حتا تمراو فاطمہ تا بنت محمد صلی اللہ علیہ وسلم جس تے گھرانے دا مقام ہوئے جس تی کون ہوتا ہے اس گھرانے دی شان بیان کر سکے آسن قبران لکسن خبران یا مقام دن ہوئے گا اب آس سنیں گے او معاشر والو اکھا بند کر لو گردنا نیمیاں کر لو نکی سورو سا گم و سر نیمیں کر لو اکھا بند کر لو حضور دی فاطمہ تا زہرا شہزادی دا گزر پیا ہوتا ہے اے او شہزادی حضور دی بارگاہ وچ چاہندیاں نے حضور کھڑے ہو جاندے نے حضور فرمایا پیشانی نو پوچھتا دیندے نے اپنی بیٹی نو او بیٹی نال پیار کرن والو میرے مصطفیٰ نے کنج پیار کیتا ہے حضور نے سر نو چھویا ہے حضور نے جسم نو سنگیا ہے غلام نے پوچھیا سونیا اس سنگیا کیوں ہے آقا فرماندے نے جدو سیدہ فاطمہ میری بارگاہ وچ چاہندیاں نے انہاں دے جس دے پاک وچوں جنت دے پھلاں دی خوشبو آندی ہے یخرج منھما اللؤلؤ والمرجان ایک دنا پھل ایک دنا لولو ایک دنا مرجان ایک حسن ایک حسین اے جوڑی جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دی اے فاطمہ تزارا کلیاں مصطفیٰ دے مشابہ نے اے راویہ کون نے مومنہ دی ماں عائشہ تو صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمایا صورت دے اندر سیرت دے اندر علم دے اندر گفتگو دے اندر چلن دے اندر اگر کوئی مشابہ مکمل طور دے ہے او مصطفیٰ دی شہزادی اے حسنین دی والدہ اے ہن سن مولا علی دا مقام دل ذرا کھلا کر کون علی کون علی لا فتح الا علی
جنو میرا نبی فرماندا اے جندا میں مولا واں او دا علی بولو اے ہن کوئی چشتی کوئی سنی خطیب اے کہہ دے کہ نسبت رسول دے نال نسبت رسول دے نال شیر خدا دا بڑا مقام اے اس تے فتوی لگ جاندا اے او بے وقوفو فتوی نہ لایا کرو صدیق شان والا اے عمر فرقان والا اے عثمان قران والا اے پر علی دے خاندان والا اے کون سبحان اللہ میں کسی مولا کائنات نو کیویں منیا او انج منے علی نو او انج منے علی نو جویں میرا دل لے او انج منے علی نو جویں میرا دل لے منکر علی دا دل بٹا دل لے انج منے علی نو انج منے اس طرح کی ہے اللہ کرے سمجھ آ جائے انج منے علی نو انج منے علی نو انج منے علی نو جویں میرا دل لے منکر علی دا دل بٹا مومنا دی ماں فرماندیاں نے اپنے باپ تو پوچھدیاں نے بابا کسی جگہ دے سونا علی آ جاوے تے محبوب آ جاوے تساں بار بار علی ول ویکھدے ہو سلطان الاولیاء امام الاولیاء قرآن الاولیاء ابو الحسن کریمین قمرین منیرین سیدہ فاطمہ دے سرتاج فرمانے انہاں دے بارے پوچھیا فرمایا بار بار انہاں دا چہرہ کیوں ویکھدے ہو آپ نے فرمایا اے بیٹی میں مصطفیٰ تو خود سنے آئے حضور خود فرما رہے نے کہ فرمایا النظر الی وجہ علی عبادہ علی کا چہرہ تکنا عبادت ہے ذکر علی عبادہ النظر الی وجہ علی عبادہ علی القرآن والقرآن مالی علی حق نالے حق علی نالے علی قرآن نالے قرآن علی میں مرید ہاں علی دا میرا پیشوا آج علی علی ہو جاوے پتا چل جاوے ستائیس منی راتیں فرمایا آنا مدینہ تو لیل میں و علی ان بابوہا شیر خدا فرما دینے لو شیطو اگر میں چاہوں سورہ فاتحہ کی تفسیر لکھنا شروع کر دوں ستر اونٹ بھر ستر اونٹ بھر دوں پھر بھی تفسیر مکمل نہیں ہوگی آپ فرما دینے قرآن پاک دی پوری سورتہ پوری آیتہ یہ میں نو پتا ہے یہ رات نو آئیے یہ نزول کتے ہویا ہے چھان نزول دا بھی پتا ہے ایک دن جو آئیے ایک گڑے مقام دے آئیے فرام اللہ یوں مرتضا کہوں نے فرمایا آنا مدینہ العلم وعلی بابوہا لوگو میں علم دا شہرہ علی اس دا دروازہ ہے علی پہ فرما دینے خطبہ دینے پہنے او لوگو میں سنے ہیں کچھ منافق نبی کے علم دان کرتے ہیں کہتے ہیں نبی کو پتا نہیں میں علی ہوں نبی نہیں ہوں آؤ مجھ سے پوچھو سلونی باشے تم جو چاہو اللہ نے فرمایا جبریل آج امتحان علی کا ہو جائے جبریل یتشکل بی اشکال مختلفہ ہر شکل میں آتے ہیں لیکن محبوب کے پاس اکثر دہیہ قلبی کی سب شکل میں آتے تھے حضور کے پاس ہزاروں مرتبہ آئے جبریل ملا کہندے نہیں معراج دی رات بس جبریل نو ویکھن گئے میں پہلے ہی تمہیں شیر پڑھ گیا ارشست کمی پایا سے ایوان محمد صلی اللہ علیہ وسلم جبریل امین خادم دربان محمد
اے تے میرے مصطفیٰ دا وزیر اے میرے مصطفیٰ دا غلام اے میرے مصطفیٰ دا غلام اے اے تے نبی دا غلام اے جبریل امین اون دے مقام نو ذرا سمجھو میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر اے دہیا قلبی دی شکل دے اندر آندے نے دہیا قلبی دی صورت دے اندر آندے نے جناب اپا جبریل امین سامنے آئے نے انسانی شکل وچ بن کے آئے نے پر میں قران دی حوالہ پیش کردا ہاں ایک اور جگہ تے وی آئے نے فرمایا انما انا رسول ربك انما انا رسول ربك لأهب لك غلاما زكيا انما انا رسول ربك لأهب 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 لك تبغي تاخذني ميتني يا لأهب لك غلاما زكيا جبریل مکمل بشر بن کے فتح مثل لہا بشر سوی جبریل امین نے فرمایا اے شیر خدا تو سا سوال کی تو سا دعویٰ کیتا ہے تو اڈا دعویٰ یہ ہے کہ میرے تو جڑا سوال کرو میں جواب دے مانگا فرمایا دسو کی پوچھنا چاہتے ہو کہ دسو اس ٹائم جبریل کتھے وے جناب مولا کائنات نے نظر اٹھائی آپ نے فرمایا سدرہ دیاں بلندیاں دے ویکھیا شرکن ویکھیا غربن ویکھیا شمالن ویکھیا جنوبن ویکھیا ویکھ دے فرما دے نے او سوال کروا لیا انج لگدا ہے نہ جبریل سدرہ دے ہے نہ مشرق کے چاہے نہ مغرب آئے سوال کرنے والے لگتا انج ہے کہ تو ہی جبریل ہے انا مرنۃ العلم ما علی بابو ہو علی ورگا زمانے تے کوئی پیر دکھا مینو علی ورگا زمانے اجے بھی سارے علی کہہ دو سارے کہہ دو علی